حضرت عثمان رضی اللہ عنہ فرمانے لگے یا رسول اللہ میں تا کئی ویری بہتر ہے وینا جڑے ویلے تساں کبھی شریف اتارے آندا ہے میں کبھی کہیں مکھی نو نہیں دیکھیا کہ اللہ دے پاک پیغمبر دے جسم اتارتے آن کے بیٹھی ہوئی جڑا اللہ اپنے نبی دے جسم انور جو مکھی جی شاید نہیں بانا دینا وہ نبی دے بسترے دے اتے غلط عورت نو کیویں آوان دینا پریشانیاں جڑے ویلے ودھیاں ہیں ام المؤمنین نے اجازت لی یا رسول اللہ اگر میں اجازت ہوئے تو میں اپنے بیٹے چلی جاواں آپ نے فرمایا کوئی حرج نہیں ایک مہینہ کائے دیاڑے گزر گئے اللہ دے پاک پیغمبر کہے بیٹھے ہیں حضرت ابو بکر صدیق اکبر رضی اللہ عنہ دے گھر مبارک دے اندر اٹھائیں بیٹھے ہیں اللہ دے پاک پیغمبر دے اتے وہی نازل ہو گئی اچھا جی جڑے ویلے وہی نازل ہوئی تے اس ویلے خاص علامت ہوندی آئی گئی وہی بیانی فلما سریان جڑے ویلے او کیفیت ختم ہوئی اس ویلے اللہ دے پاک پیغمبر فرمایا یہ عائشہ تینوں مبارک ہوئے اللہ نے تیری صفائی قرآن وچ ارشد نازل فرما دی